جی ایم آر فیصل سپرا صاحب، اج کل کوئی رابطہ شابطہ نہیں۔ عباس کھوکھر، وعلیکم السلام جی، مہربانی ہے جناب، اللہ پاک دے شکر ہن۔ عباس کھوکھر صاحب، بالکل ٹھیک ہے۔ حسن تارڑ جی، اللہ پاک دا شکر، بالکل ٹھیک ٹھاک، تہاڈیاں دعاواں۔ عبدالسلام جان صاحب، شکریہ۔ حسیب تارڑ صاحب، بالکل ٹھیک ہاں جی، اللہ پاک دا شکر ہے۔ سکیاں تابعداریاں ایم آر فیصل، کوئی نہیں اج کل وقت دی، نہ فون، نہ کوئی میسج، نہ کوئی گل بات۔ مظہر سالک جی، اللہ پاک دا کرم، وعلیکم السلام۔ جی عبدالسلیم جان صاحب، سناؤ بھائی مظہر دا کی حال ہے، خیریت ہے؟ اج کل تاں بڑا بزی ہوسی پروگراماں چ۔ عبدالرحمن صاحب، وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک جی، بالکل ٹھیک ہاں جی۔ جی عباس سرور صاحب، شکریہ۔ اللہ پاک ٹھیک ہی رکھے جی، خیر ہووے۔ حسن تارڑ صاحب، چاہ پیوی رہی ہے۔ مظہر شہزاد دا سیزن ٹھیک جا رہیا ہے۔ عبدالسلیم جان۔ جی علی احمد صاحب، شکریہ۔ حسن تارڑ صاحب، دوہڑے آئے جی۔ جی عباس سرور صاحب، ضرور سائیں۔ عبدالسلیم جان جی، اللہ پاک دا کرم ہے۔ وصی حیدر، اللہ پاک تیریاں زندگیاں کرے۔ وصی حیدر، توں اج کل ساڈا مان ہویو۔ علی احمد، رؤف 216، بہت شکریہ جی رؤف 216 والے۔ مالک عرشاں دے بخت لاوے جی، سید وصی حیدر، ایڈووکیٹ ہائی کورٹ۔ جی مہر رب نواز سپرا صاحب، رب نواز سپرا ڈی او جھنگ۔ اچھا اچھا، ماشاءاللہ جی، جھنگ آ گئے ہو، بڑی گل ہے۔ جی حسن تارڑ صاحب، میں لطیف شیدائی صاحب دا شاگرد ہاں۔ ثمر دھول صاحب، تہاڈے وی اللہ رنگ لاوے جی، ثمر دھول صاحب، مہربانیاں۔ جی ضرور، انشاءاللہ اشرف لٹی دے پروگرام، اشرف لٹی دیاں ویڈیو کل توں اپلوڈ کر رہے ہاں انشاءاللہ۔ سیزن سنگر سارے مصروف پروگراماں چ۔ ڈیٹ خالی ہوندی کائنی کسے دی، پروگرام تے جانا ہوندا نا۔ کہ اج کل ہے نا بھمدی موسم ہے تے ہے شادیاں ہی شادیاں۔ رتیں بھمدیاں پئیاں، بہاراں دے موسم ہن۔ واہ جی واہ، اج دو سپرا کٹھے نیں، دا مطلب ہے مہر فیصل تے مہر رب نواز ڈی او صاحب۔ ڈی او صاحب، ادن دے بیلی آئے جداں نکے نکے بال ہاسے۔ لال رومال ہاسے تے ادن دے بیلی آئے جداں نکے نکے بال ہاسے۔ گزرے وقت سارے یاد ہن، مہر رب نواز سپرا صاحب۔ اللہ پاک تہانوں ہور عزتاں دیوے تے ترقیاں دیوے تے بچیاں نال آباد رکھے۔ جی یوسف سانول بلیانہ صاحب، وعلیکم السلام۔ شکریہ جی بلیانہ صاحب۔ جی یا علی علی، وعلیکم السلام تے یا علی مدد۔ کوئی نہیں، نئی تازی فیصل سپرا صاحب، تساں بیٹھے ہو جھنگ وچ، نویاں تازیاں تہاڈے کول ہوئیاں۔ دیہات وچ کیہڑیاں نویاں تازیاں؟ جی ضرور مہر رب نواز بھائی، جد کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجنے۔ کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجنے۔ چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ کدی اس دیاں تاج محلاں چ چانن تے کدی پکھیاں نوں رنگ لگ ونجنے۔ اے تاں خبراں ہی کئی نہ رتیں سمر انج پھرسن جو ہن ملن تے ڈنگ لگ ونجنے۔ تینوں وچ پردیس دے ہک تاں دس، ویسے سائے جے ڈنگ نہیں لگ گئے۔ تینوں وچ پردیس دے ہک تاں دس، جو ویسے سائے جے ڈنگ نہیں لگ گئے۔ تے میری رب جداں سنی اے وطناں نوں اللہ لائے تے رنگ نہیں لگ گئے۔ تے اج دم دم مست قلندر دے نعرے مارن ملنگ نہیں لگ گئے۔ او سنگ ثمر دا پھٹا ہوں سنگاں آلے دینہہ، تے جدوں آیا سنگ نہیں لگ گئے۔ جی عمر فاروق سمور صاحب، اویس سمور صاحب، واصف سموروی صاحب، ساریاں بھراواں نوں وعلیکم السلام تے شکر گزار جی کہ تساں میرے لائیو پروگرام میں تشریف لے آئے۔ بھائی امیر حیدر صاحب آف ٹاہلی منگینی، نہایت شکر گزار جی امیر حیدر صاحب۔ جناب ظہیر عباس ڈب صاحب، 170 ڈباں والا، وعلیکم السلام جی۔ فیصل سپرا آفیشل چینل والے، بہت شکریہ، نوازش۔ بہار آئی ہے تے بھاندی نہیں پئی، جہاں دی کائی شے سکھاندی نہیں پئی۔ بھائی امیر حیدر، بہار آئی ہے تے بھاندی نہیں پئی، جہاں دی کائی شے سکھاندی نہیں پئی۔ لطیف جے تائیں نہ جھاتی ماریں، اداسی ویہڑے چوں جاندی نہیں پئی۔ جی محمد مکھن صاحب، وعلیکم السلام جی۔ ایہہ میرے بھائی ہن جی، کینیڈا رہندے ہن۔ محمد مکھن ناں توں جنہاں دا ایہہ یوٹیوب بنے ہویا، یوٹیوب I D. ایہہ کینیڈا توں لائیو پروگرام سن رہے ہن۔ مہربانی جناب، لو you to Muhammad مکھن صاحب۔ ظہیر عباس ڈب صاحب، شکریہ۔ بھائی فلک شیر جوڑا صاحب، وعلیکم السلام۔ جی فیصل سپرا صاحب، پئیاں ثمر بہاراں ٹھاندیاں نہیں، تے آئے موسم سجدے نہیں پئے۔ جو ایڈی مدت دے رٹھے ہوئے روسیاں توں اجیں تائیں وی رجدے نہیں پئے۔ تے لگا وینا گل ونج توڑ کرینا، گیا توڑاں وجدے نہیں پئے۔ او جے سر پر رسو ہن پیر نپا کے، تاں میرے ہتھ کئی بھجدے نہیں پئے۔ جھوک پنجابی والے جی، شکر گزار، وعلیکم السلام۔ جھوک پنجابی چینل ہے، میرے بھرا دا ہے جی، بوانے توں۔ عمر فاروق جی۔ تھوڑا جیہا مل جان۔ اچھا، اچھا۔ ایہہ جو ثمر بہار دی رت ہے۔ ودا کر دل آئیاں پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں، تے مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، من بھاونا خان۔ مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، تے من بھاونا، مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، میرا ثمر جہان نہ آکھیں۔ تے مینوں پیار توں دل دے کیچ امدا، من بھاونا خان نہ آکھیں۔ تیرے ہوندیاں اودر کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ عمر فاروق صاحب، جناب دے حکم دی تعمیل ہو گئی۔ فیصل سپرا صاحب، شروع توں لکھیا کرو، ایہہ جو ثمر بہار دی رت آئی، ایہدا مڈھ لکھو۔ میرا ساوݨ ہی سکدیاں نبھ گیا اے، ایہہ جو ثمر بہار دی رت آئی۔ سپ ڈٹھے نئیں جوڑے بن ٹردے، بھلا ایہہ نروار دی رت آئی۔ دوئے ملخ دے کان رسائیاں دی، تیرے کان شکار دی رت آئی۔ زورے ور ہویوں تے کملا ہویوں، ایہہ وی کائی انکار دی رت آئی۔ مہربانی جناب محمد مکھن صاحب۔ عمر فاروق سمور صاحب، شکریہ۔ The study of life, مہربانی جی the study of life والے، شکر گزار جناب دے۔ بلال سمور صاحب جی، میرے چھوٹے ویر بلال سمور جی، the study of life والے۔ امیر حیدر، باہر تے پڑھ چھوڑ جی۔ امیر حیدر جناب دا حکم دی تعمیل ہو گئی۔ فلک شیر جیہڑا صاحب آہندے نیں بھئی بھروانہ صاحب، تہاڈا دوہڑا سن سن کے سک نہیں پئی لہندی، جداں ملنا سنگ لگ ہونا۔ جی بھائی فلک شیر جیہڑا صاحب نہایت شکر گزار۔ کدی ہوویا جیٹھ یا ہاڑ دی دھپ، کدی ہوویا جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجنے۔ چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ کدی اس دیاں تاج محلاں چ چانن، کدی پکھیاں نوں رنگ لگ ونجنے۔ اے تاں خبراں ہی کئی نہ رتیں سمارن پھرسن جو ہن ملن تے ڈنگ لگ ونجنے۔ جی متھے لگن دی ڈھل اے، مک لینا گیا توڑاں وجدے نہیں پئے۔ او جے سر پر رسو ہن پیر نپا کے، تے میرے ہتھ کئی بھجدے نہیں پئے۔ عمر فاروق جی مہربانی، فیصل سپرا جی شکریہ۔ فلک شیر جوڑا صاحب، تہاڈیاں وڈیاں حیاتیاں ہون جی، مولا بچیاں نال آباد رکھے۔ ویسے ہک تاں دس، پردیس دے وچ تینوں سائے جئے ڈنگ نہیں لگ گئے؟ فلک شیر جوڑا صاحب، میں آکھیا ویسے ہک تاں دس، پردیس دے وچ تینوں سائے جئے ڈنگ نہیں لگ گئے؟ تے میری رب جداں سنی اے، وطناں نوں اللہ لائے تے رنگ نہیں لگ گئے۔ تے دم دم، اج دم دم، اج دم دم مست قلندر دے نعرے مارن ملنگ نہیں لگ گئے۔ او سنگ ثمر دا پھٹاں او سنگاں والے دینہہ، تے جدوں آیا سنگ نہیں لگ گئے۔ عبید اللہ سگل صاحب آف چک 245 جھوک سگلاں، تساں وی سلامت رہو جی۔ فلک شیر جوڑا صاحب سپرا صاحب نوں سلام دے رہے ہیں جی۔ فیصل سپرا صاحب، بھائی فلک شیر جوڑا ہوری پچھدے نیں، ہالی تائیں تہاڈے روجھے کوئی نہیں مکے؟ گلباز حسین جوئیہ صاحب، تساں وی جیو۔ مہربانی جی گلباز جوئیہ صاحب۔ او چینل نوں ٹائم نہیں دے رہیا فیصل سپرا، میں ہن سختی نال آکھنا تینوں، فلک شیر جوڑا میرا بھرا تیری انتظار ہے، توں چینل تے لائیو ہی نہیں آ رہیا۔ فوری جواب دے فیصل سپرا۔ جی امیر حیدر بھائی، لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے، رہیا سجن وسار کے آہدا اے۔ مینوں اودراں نال مکا چھڈنا اے، رہیا ثمر کلار کے آہدا اے۔ تے پتے ٹر گیاں یا مر گیاں بعد اچ لگدن، ہن ملک ونگار کے آہدا اے۔ نہ مارنا سنگت دے لائق دا، ودا قاتل مار کے آہدا اے۔ شکریہ جناب بھائی امیر حیدر صاحب۔ عبید اللہ سگل صاحب دی فرمائش جی، بھائی ذری جتنا اینوں احساس ہویا، ہک لگدے ہو گئے رنج دا۔ میرے بھرم دی کوری چادر تے بے موسمے گھتے ہوئے ونج دا۔ اے تیرے ہتھ ہن گوٹیاں مرضیاں دا، سٹی رکھ واقع شطرنج دا۔ تے جداں پرتی کھیڈ تاں کون بھریسی، مل ہک ہک لڑھ گئی ہنج دا۔ شکریہ جناب، سیال رائٹس 164 والے نواب صدام حسین چسکانہ سیال صاحب، مہربانی ہے جناب، آنا نہیں ہے۔ وعلیکم السلام، سیال رائٹس آلے تشریف لے آؤ آ۔ فلک شیر جوڑا صاحب ہائے، بھروانہ صاحب، ایہہ ڈانگ وی کراڑی ہے، سنگ نہیں لگدے۔ مہربانی جناب، فلک شیر جوڑا صاحب۔ چناب رنگ 164 آلے، ویڈیو تیار ہے تے اپلوڈ کر دیو۔ جس لے میں لائیو مکانا، فیر تہاڈے نال رابطہ کرنا۔ عبیداللہ سگل صاحب، شکریہ جی۔ وسدے رہو جی۔ عبیداللہ سگل صاحب، تہاڈی نہیں اپنا سمجھ آئی ہے پوری۔ لام مناونا سگ ہے کہ پتہ نہیں کی لکھیا ای نے، نہیں پڑھیا نہیں جا رہیا۔ جی رضوان گجر صاحب، تساں وی سلامت رہو جی، خیر ہووے۔ اج کوئی نظم ہو جاوے جی۔ بھائی فلک شیر جوڑا صاحب، میں کوشش کرینا جی نظم سناون دی۔ آ رجسٹر چل۔ اتلا جی۔ وڈا جی۔ چلو جی، اج اگوں آ گئے سامنے درد دے دوہڑے، بلکہ دو درداں دے۔ میرا دل ایہہ وی آکھ چھڈیے اج دو چار۔ مہربانی جناب سیال رائٹس 164۔ آہندا جنہاں نال ہن، اچھا، اچھا۔ جی میں کرنا جی، جنہاں نال ہن کھیڈاں دیس دیاں، او فرد جہان توں وگ گئے۔ جنہاں نال ہن رونقاں وطن دیاں، او فرد جہان توں وگ گئے۔ چائی سر تے سل جنہاں سانگیاں دی، بندے مرد جہان توں وگ گئے۔ کیہنوں ثمر دسیون دل دیاں مرضاں، ہمدرد جہان توں وگ گئے۔ ہری سیت دی کھیڈ تاں اگڑ پیچھڑ، دوویں درد جہان توں وگ گئے۔ سجناں دیاں دیگر بھن گئے ٹیکاں جی۔ اے آر کامیڈی پنجابی، وعلیکم السلام۔ سجناں دیاں دیگر بھن گئے ٹیکاں، روح لگنا اے کدن ٹکانے۔ او محرم راز تاں بچیا ہی کوئی نہیں، جیہڑا دل دیاں رمزاں جانے۔ ہک درد جہان توں ٹریا ہا، اجے او نن پھٹ ٹھرانے۔ دوئے درد اچانک جھوک لدا کے، کر چھوڑن حال نمانے۔ دوویں درد ہن دردی دردیاں دے، جیہڑے وس درداں دے پا گئے، جھوک لدا گئے۔ اے جنہاں لگدیاں درد ونڈاونے ہن، او تاں الٹا درد ودھا گئے، جھوک لدا گئے۔ ایہہ درد تاں کھا گئے درداں بھریاں، جداں شکلاں یار لکا گئے، جھوک لدا گئے۔ ہمدرد تاں درد حیاتی دے، ذمے ثمر اساں دے لا گئے، جھوک لدا گئے۔ ساڈے ثمر ہن ڈھگ اعتباری لگدے، تے ایڈی ٹھاٹھ دی نبھدی وتی، جو کنڈا کہیں وی موڑ تے لگ پوے ہا، لینی توڑ آ کیڑ 37۔ جداں منگیا اے دل ملاقات دی پاروں، یا پئی اے بھیڑ کرتی۔ تے اساں گھتی اے ڈھل سد مارن تے، ڈھل بیلیاں کدی ناہی گھتی۔ مخلص سویا صاحب، وعلیکم السلام۔ فیصل سپرا جی، شکریہ۔ تساں چوک چھڑا لئی درداں توں، درد ہر انسان نوں دے کے۔ اوئے ٹر گئے او سوفنی سانگیاں دی، پچھے کس سلطان نوں دے کے۔ تے توڑے دے کے ٹرو آ ساڈیاں باہیں، کسے اج لقمان نوں دے کے۔ دوویں درد جہان توں ٹر گئے او، دو درد جہان نوں دے کے۔ شکریہ جی۔ یکدم او دردی سولی تے ساڈے کل ارمان ٹنگی گئے۔ بھاویں زہر آ جام وچھوڑیاں دا، جیویں پیتا آخر پی گئے۔ اور ہک ٹریا درد تاں کفن دے وچ، انج جاتا سکھ ولٹی گئے۔ دوئے درد دے ٹریاں ثمر انج لگدا اے، مڑ زخم مزید چھلی گئے۔ جی عرفان خان بلوچ صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبیداللہ سگل صاحب دی فرمائش جی کہ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ادے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ثمر منافعیاں دا، تے ادوں گھاٹے وٹن نہ آویں۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ مہربانی جی عبیداللہ سگل صاحب، مخلص سویا صاحب۔ تہاڈیاں زندگیاں ہون جی فلک شیر جوڑا صاحب۔ سلطان احمد جٹ صاحب، وعلیکم السلام۔ مہربانی جناب سلطان احمد جٹ صاحب۔ سنا بھائی فلک شیر، پاکستان دا چکر کدن لگ رہیا اے؟ توں تاں راضی ایں بیلیا ککھاں توں ہی ہولا، مینوں اج اللہ بھاویں کر کے۔ ونڈ یار شرینیاں تولیاں توں، مینوں رتیاں ساویں کر کے۔ دسیں ثمر دی اے میرے بھرم دی پگ، جس شہر اچ جاویں کر کے۔ آکھی روندا وتدا اے لکھاں دی زندگی، میں سجن دے ناویں کر کے۔ جی، اللہ پاک خیر نال لے آوے بھائی فلک سید جوڑا صاحب۔ پئے نبھدن کلیاں جیہڑے نبھنے ہن تیرے نال بہار دے موسم۔ ملک احمد نواز ردھانی صاحب، شکریہ۔ پئے نبھدن کلیاں جیہڑے نبھنے ہن تیرے نال بہار دے موسم۔ نوں آیا بھئیں کے آ گئے نی لجپال بہار دے موسم۔ رلے پچھلے سال دے وانگ نبھائیے اس سال بہار دے موسم۔ مینوں کلیاں ویکھ کے مہنے دیندے ہن ہمتال بہار دے موسم۔ میرے نال انجے ویلیاں بے تکیائیاں ناہن جڑدیاں سجن دے شان اچ۔ رتی عدل دی کائی نہیں، ویکھ لیا اے اس لاپرواہ انسان اچ۔ کسے دینہہ میں سمر او کار کریساں جیہڑی شمس کیتی ملتان اچ۔ نت دل اچ اودراں دفن کریناں، واہ کائی نہیں قبرستان اچ۔ کیندی اودر توں سرعام بازار اچ میری حسرت لے لیا پھاہ دس۔ کتھے ہن جذبات نوں دفن کراں، پر قبرستان اے جا دس۔ تے دوواں گھراں نوں اللہ سائیں لئی وتنا اے۔ گل اتنی وقت دا شاہ دس۔ تیتھوں نکھڑ کے سمر کھڑی گیا، مینوں اپنے گھر دا راہ دس۔ میری من ونج منن مراد ہوندئی، میں تاں آہنا ختم جدائی کر۔ بھلا کریے تاں بھلا اپنا ہوندا اے، بھلے لوکاں نال بھلائی کر۔ چنگا کھوہ وچ بیلیا بڈدا نہیں۔ مہربانی جی جاڑا صاحب۔ چنگا کھوہ وچ بیلیا بڈدا نہیں، جے پھر پویں ایہہ چنگیائی کر۔ جو ساری عمر جناب دا دیونے دار آں، میری من ونج منت رسائی کر۔ کیہڑے کم شم ہوندن ورھیں دا دینہہ، تیری یاد ستیندی اے مل ونج۔ سک سوڑ جناب دی سپ بن کے ساری رات ڈریندی اے مل ونج۔ نہ خط نہ قاصد تے نہ باد صبا، پیغام سنیندی اے مل ونج۔ تیرے سمر چوں آسنگ رفتہ رفتہ اکا مکدی ویندی اے مل ونج۔ جی، امیر حیدر بھائی، مخلص سوہیا صاحب سے رابطہ کریں۔ مخلص سوہیا صاحب، بھائی امیر حیدر کا میسج پڑھیں۔ مولا آباد رکھے جی مخلص سوہیا صاحب۔ دندے ہک پاسوں آندن داتری نوں، دوواں پاسوں ہن ملخ نوں۔ امیر حیدر صاحب آہدن پئے بھئی ٹائم کڈھ لیا نے کیویں؟ جی بھائی فلک شیر، دوویں لفظ سرآخرے ہک غلطی، دعا معافی لکھ ہک وار آئی۔ جداں اپڑیا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ اتوں بسم اللہ، تلوں سجن دا ناں، تلوں ہنج دی ثمر قطار آئی۔ جئیں بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا ہے، کسے دور اچ اپنا یار آئی۔ جی ملک خالد صاحب، وعلیکم السلام۔ فلک سید جوڑا صاحب، شکریہ جی۔ مخلص سوئے صاحب، سمجھ آ گئی نے۔ امیر حیدر صاحب آہدن، اج تساں ٹائم کڈھ لیا، خوشی دی گل ہے۔ ملک خالد صاحب، مہربانیاں۔ میرے ورگے مخلص گھٹ لبھدن، لئیں بے شک دھرتی چھان اے۔ میرا ثمر تجربہ ہے 90%، اج سانگن غرضاں کان اے۔ کئی نیت دے کھوٹے کیتا پا گئے، گئے یار وٹیندے بھان اے۔ مر گئے جذبات دی کوئی نہیں دیندا، اس دور اچ صرف مکان۔ جینوں منہ دا ہی ثمر ملاحظہ کوئی نہیں، کنڈ او بندہ کدن کجیسی۔ جینوں لج دے ناں توں ہی نفرت ہے، لج او کیہڑے سال پلیسی۔ جتھے آس ہائی جیندیاں اپڑیا نہیں، ہتھ اکھیں تے آن رکھیسی۔ بھلے وتیاں کفن دی ٹاکی دا ہی کر شاید ادھار چھڑیسی۔ ہاں جی، چانن اج کوئی نہیں جی، اوہدے گھر کوئی مصروفیت ہوسی۔ دندے ہک پاسوں ہوندن داتری نوں، دوواں پاسوں ہین ملکھ نوں۔ توں ہک دا الر کے لڑ نپیا ای، میں کملے چھوڑ کے لکھ نوں۔ ساری زندگی افضل سمجھی رکھیئی، میتھوں چن گلیاں دے ککھ نوں۔ تے دتی آیاں آمو سامنے میں، ساری عمر انیندرے اکھ نوں۔ جو سدا ہیٹھلا پتر جوار دا جاتئی، کداں کلب جناب اچ رکھیئی۔ مینوں نوکراں آلی لسٹ اچ ہی نہیں، مڈھ ہور حساب اچ رکھیئی۔ کھلے پیریں جب جب سنگت مکائی ای، جداں قدم شباب اچ رکھیئی۔ چنگے کیہڑے تیرے سجن میں یاد کریساں، ساری عمر عذاب اچ رکھیئی۔ جی بھائی فلک شیر، دتی آیاں آمو سامنے میں، ساری عمر انیندرے اکھ نوں۔ شکریہ جی، شکریہ فلک شیر جوڑا صاحب، مخلص سویا صاحب۔ امیر حیدر بھائی صاحب، امیر حیدر بھائی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وسدے رہو جی، وسدے رہو، مخلص سویا صاحب۔ میں ثمر ضمیر فروش وی نہیں، نہ اتنا میں مغرور ہاں۔ میں تاں ساہ ساہ نال، اللہ پاک گواہ ای، تینوں رکھدا یاد ضرور ہاں۔ تے پابندیاں دی زنجیر اچ قید ہاں، تنہائی دے زخماں چور ہاں۔ تیرا دکھ سنیا میرا دل کپدا اے، پر کملیا میں مجبور ہاں۔ جی بھائی فلک شیر، کیہڑے دوہڑے دے بارے حکم دتا نے دوبارہ؟ مہربانی جی بھائی امیر حیدر۔ شکریہ جناب مخلص ہوئی صاحب۔ فلک شیر بھائی، دوہڑا دسیا ہے کیہڑا دوہڑا دوبارہ سننا چاہندے؟ بسم اللہ جی۔ جی بھائی جان، دندے ہک پاسوں ہوندن داتری نوں، دوواں پاسوں ہین ملخ نوں۔ واہ واہ۔ تے توں ہک دا الر کے لڑ نسیا، میں کملے چھوڑ کے لکھ نوں۔ ساری زندگی افضل سمجھی رکھیئی، میتھوں چن گلیاں دے ککھ نوں۔ تے دتی آیاں آمو سامنے میں، ساری عمر انیندرے اکھ نوں۔ دندے ہک پاسوں ہوندن داتری نوں، دوواں پاسوں ہین ملخ نوں۔ توں ہک دا الر کے لڑ نپیا ای، میں کملے چھوڑ کے لکھ نوں۔ میتھوں ساری زندگی افضل سمجھی رکھیئی، میتھوں چن گلیاں دے ککھ نوں۔ دتی آیاں آمو سامنے میں، ساری عمر انیندرے اکھ نوں۔ واہ واہ، کیا بات۔ تشریف لے کے آئے جی رانا امان اللہ جوئیہ صاحب، کونسلر علاقہ ہذا۔ حال سیٹل اتھائیں کدائیں۔ شکریہ سر، مہربانی۔ اتھائیں تائیں۔ چلو جی سر۔ رابطہ نہیں تھا۔ شامی ٹکرے تھے۔ بال کوئی نہیں ہے۔ میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، برے ویلیاں دا امدادی۔ میتھوں نکھڑ کے اج کل میں سنیا اے، پیا نبھدئی وقت سوادی۔ شالا بخت دے پیگھے ثمر جھٹاویں، اللہ دتی ای ڈھول آزادی۔ میری دعا ای ستیاں چر نہ ہووی، اوئے میرا چر تائیں سمن دا عادی۔ واہ واہ۔ چھڑے آپ تاں نہ گئے وطناں توں، میرے کر گئے ختم سواد ہن۔ چھڑے آپ تاں نہیں گئے وطناں توں، میرے کر گئے ختم سواد ہن۔ اسیں جنہاں دے ذہن توں لہہ گئے ہائیں، سکھی سنگتاں نال آباد ہن۔ تے ادھے ہاسے ثمر ڈکیندے ہی نہیں، ادھے ہاسے ثمر ڈکیندے ہی نہیں، کیوں جو اکھ تے دل آزاد ہن۔ تے میں قیدی ہاں پیار دے وعدیاں دا، بڑیا مین کدے ہاسے یاد ہن۔ جی، شکوری بابا گرافکس، شکوری بابا صاحب، شکریہ جی۔ مخلص ہوئی ہے جی زندگیاں۔ مہربانی جناب، اللہ پاک بھائی غلام محمد درد نوں جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے، درجات بلند فرمائے انہاں دے۔ بڑی محبتاں جناب۔ پٹی بنھ کائی ڈکھدیاں زخماں تے، میری مرضاں دا لقمان اے۔ پٹی بنھ کائی ڈکھدیاں زخماں تے، میری مرضاں دا لقمان اے۔ اس جگ تے موت دی راکھی ہئی، میرا محسن ہر انسان اے۔ نت آہدائیں ثمر اجیں دلی دور اے، کجھ جاگ میرا سلطان اے۔ متاں دشمن کھوہ کشمیر نہ لئی، ستا نہ رہو پاکستان اے۔ جی شکوری بابا صاحب، تہانوں وی اللہ خوش رکھے جی، لو you to. ایک گاؤں کا نام۔ ایہہ ملک احمد نواز، میرے گاؤں دا ناں ہے، چک نمبر 164، جوئیاں والا۔ بھائی جان، سانوں دو رستے ہن جی۔ ایہہ جھنگ توں چنیوٹ روڈ تے وی اڈا ہے جی کھیوا۔ ملک احمد نواز صاحب، جھنگ چنیوٹ روڈ تے اڈا ہے کھیوا، تقریباً 20 کلومیٹر تے جھنگ توں۔ اس توں اگاں تقریباً 15 کلومیٹر تے ساڈا پنڈ ہے، کھیوے توں لنک سڑک ہوندی۔ دوسرا راہ ہے جی جھنگ فیصل آباد روڈ تے اڈا ہے چمرا والی۔ اوہ تقریباً اوہ وی ہے جھنگ توں 20 کلومیٹر، 25 کلومیٹر تے اوہ ہے چمرا والی، تے اس توں 10 کلومیٹر انڈر کارپٹ روڈ آندا ہے ساڈے پنڈ تک، جوئیاں دا چک پنڈ دا ناں ہے۔ ایہہ ساڈے کولوں 35 کلومیٹر تقریباً جھنگ ہے۔ جھنگ فیصل آباد روڈ وی ساڈے کولوں 10 کلومیٹر ہے تے جھنگ چنیوٹ روڈ تقریباً 15 کلومیٹر ہے۔ بھائی فلک شیر، کوئی نہیں ہے، 15 کلومیٹر ہونا ہے موج دریا وی۔ اوہ موج دریا، اوہ اڈا چھبیل توں ہے نا، جھنگ چنیوٹ روڈ دے نال ہی ہے۔ ملک احمد نواز صاحب، ویلکم جناب، تہاڈا گھر ہے، بڑی خوشی ہوسی، آؤ تاں۔ وعلیکم السلام جی، قمر عباس مجوکا صاحب، بھائی شیر محمد کامہ صاحب، حال سیٹل منڈی بہاؤالدین۔ ضرور آویا جی رندھانی صاحب۔ اکھیں اج توں انتظار کر رہیاں سن۔ اٹھ۔ اٹھ کنے؟ ہک، ترے، چار، پنج۔ جی مولا خیر کرے جی، شیر محمد کامہ صاحب، شکر ہے تسی آ گئے۔ چلو تہاڈے نال گل بات ہو گئی، خیر خیریت دا پتہ لگ گیا۔ تے ٹائم میرا مکدا جا رہیا ہے تے میں سجناں کولوں اجازت چاہنا۔ کل رات جیندے رہو تے انشاءاللہ وقت ملدا ہے۔ پاکستان زندہ باد۔ آ جاؤ۔